الرحمن الرحیم الحمدللہ الذی علا فی توحدہ ودنا فی تفردہ صلوات باواز بلند پڑھو۔ تمام حاضرین سادات اور مومنین پاکاں دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہے، دعا ہے رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرما۔ بنیان مجلس معاونین اور منتظمین دیے محنت کریم رب اپنی بارگاہ اقدس شرف قبولیت کو پہنچا۔ اے ویڑھے اے وستیاں آستانے تاڑے اور اے چہرے تا قیامت آباد اور روشن رہا۔ جس مرحوم دے ایصال ثواب دی خاطر پاک دے پاک ذکر دی محفل کو سجایا گیا، مولا ذکر پاک دا ثواب انہاں دے نامہ اعمال میں دار فرما۔ جو بیمار ہیں بیمار کربلا دے صدقہ بالخصوص حسن مہدی وال محمد نکی مولا انہاں کو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ دعاواں دی قبولیت دا سب تو وڈا ذریعہ صلوات باواز بلند۔ ٹائم بڑا مختصر ہے، میں تھوڑا ٹائم بچاواں تے انہاں لفظاں تو ابتدا چا کراں کہ محمد مصطفیٰ جائیں ممبر تے بہندے ہن، او لکڑی دا تے پوڑیاں ہوندا چار ہن تے ڈیزائن ہوندا سادہ۔ میرا وطن مرشد میں آج گل ایک کران چاہتا کہ صحابہ کرام نے آگے یا رسول اللہ اللہ تو آپ کو حکومت دیتی ہے، تو ساں کیسے بادشاہی وے، نہ تو آڑے سر دو تے تاج ہے، نہ تو آڑا دارالعمارہ ہے، نہ تو آڑا تخت ہے۔ میرے آقا فرمائے میرا تاجی ہے، میرا تختی ہے، میرا محلی ہے۔ انہیں آگے سے محل کہتے تھے، تخت کہتے تھے، تاج کہتے۔ میرے آقا فرمائے محل مسجد ہے، تاج میرا امامہ ہے، تے تخت میرا مصلی ہے۔ کیا بات ہے، ہر ہاتھ کو سلام ہے بھائی جان، مل کے حاضرین میں نوکرہ سے بسم اللہ، میں نوکرہ سے میرے آقا فرمائے بسم اللہ سے میرا میں نوکرہ سے۔ اچھا اللہ تریہ دہرا دیوان، مسجد میرا دارالعمارہ ہے، مصلی میرا تخت ہے، امامہ میرا تاج ہے، امامہ میرا تاج۔ اور محمد مصطفیٰ مدنی لجپال نے جنہے والے عرب دی حکومت سنبھالی ہے، صرف اے نہیں ہون تا ساتھ اساتہ جنہ کنوں سنبھلیوں تے نوی حکومت سارے ملک جم دیئے آدھن خزانہ خالی ہے، خزانہ خالی ہے۔ پچھلے حکومتاں خزانے کو خالی کر گئے، لیکن جنہ حضور نے تخت سنبھالا یہ نہیں جو خزانہ خالی ہے، انہوں لوگیں دے عقل اج بھون بھریا کرا، انہیں لوگیں عقل اج کیا بھریا کرا، بھون بھریا کرا۔ اگر ناراض نہ تھے تو میرا گھر ایک جملہ آکھا چاہ پچھلے سال کنوں میں بھون آکھانی چھوڑ دیتے جو بو ہی مہنگا تھیا ودے، بو ہی مہنگا تھیا ودے۔ یہ وجہ تو آدھا انہیں دے عقل خالی ہن، انہیں دے عقل خالی ہن، انہیں دی جہالت جدو مثالہ نے واچا۔ اگر جنگ تھی ونیا لڑائی تھی ونیا تو سالہ سال فلہ نہ تھی دی ہے، ہزارہ بندے مر وندیاں تے 40 سال جھگڑا مکدہ ہی نہ۔ اگر دو دشمن آمنے سامنے ایک کی بازار چاہنے نہ بھائی جان آونے نہ تا ایک گھر میں دہا تے بیا مر میں دہا، ایک گھر میں دہا تے بیا مر میں دہا۔ انہیں دے طبیعت کرنے سے نہ جھی جاوے ہیں نا وہ کو زندہ درگور کرنے دے ہیں۔ محمد مصطفیٰ نے انہاں دے اندھے ذہنے دے وے جدہ نور بھریے میرے آقا نے انہیں دے نور کو، میرے آقا دے کلمے دے نور نے انہیں دے سینے کو جیوے منور کیتے۔ آج وقت نے سچا کہ بیٹی اگر جاوے ہاں قتل کرنے دے ہیں، محمد مصطفیٰ دے سامنے دھی آوے ہاں میرا آقا ممبر چھوڑ دا سلامت رکھے۔ میرا آقا اپنا مسند مل کے حاضرین اور اوہے صلوات پڑھ سو باواز بلند بھائی دی آمد تے بسم اللہ۔ سندھ پنجاب دے ذاکر بھر کے پورے پاکستان دے
مقبول ترین ذاکر اور میری ایسے بھی ذاتی پسندیدہ شخصیت تشریف فرمائیں والی اجازت لگ جبرا لالا میں گزارش پہ کرے دا اور چلو ایک لفظ آ گئے ایک آختے وہ جملہ آکھاں جہندے واسطے بے کو بانیان نے حکم دیتے اوہے بندے سے جڑے ایک بے کو دیکھنا ساندے ہیں اوہے بندے جڑے ایک بے کو دیکھنا ساندے بھائی جان ہنے کو میرے آقا نے جڑا کلمہ پڑھائے نا کلمہ تو انہیں دے ذہن صاف تھے میرے آقا فرمائے آج آؤ مسیح تج میٹنگ ہے آج آؤ مسیح تج میٹنگ ہے انہیں کہتے ہیں مسیح تج میٹنگ مدنی لجپال رکھی بیٹھے نا آج کوئی بڑی پالیسی رسے سے جڑا پورے دا پورا جمع غفیر مسیح تج آ گئے انہیں کہتے ہیں میٹنگ کیا ہے میرے آقا فرمائے آج میٹنگ ہے جڑے تساں ایک بے کو مختلف قبیلے دے لوگ دیکھنا چاہتے ہوئے اج میں محمد ایک فیصلہ کیتے کہا میرے آقا فرمائے تو ایندا بھرائی ہے تیرا بھرا تو ایندا بھرا کیا بات ہے بھائی جان تو ایندا بھرائی میں نہ کر رہا ہے ہر ہاتھ کو سلام ہے تمہارے ہاتھ کو سلام کرتے جملہ مکمل کرنا چاہنا بھائی جان تو ایندا بھرائی یہ تیرا بھرا ہے تو ایندا بھرائی یہ تیرا بھرا ہے تاریخ تے جی میں مدنی دا اشارہ ویندا یا او اٹھی تے اٹھی باندا یا او اٹھی تے اٹھی باندا قاضی دے علم تے ہاتھ رکھ کے شرافت بعد راکٹ پوری روایت پڑھے چا تاریخ دے جوڑے جوڑے بندے جوڑے مک گئے تے علی کلہ بچ گئے علی منہ جاتی تے دے یا رسول اللہ انہیں کو ایک بیٹا بھرا بنائی تے میں کو کہیں دا بھرا نہ بنے سی میرے آقا فرمائی یا علی اکھاں بند کر تے میں بھرا نہیں بنائے نبوت دی چکڑی چ تلیندا رہ گیا جیڑا جہ ورگا ہا او ہوندا بھرا ہا میں پوری مسیح تے دید ماریے تے جیا کوئی کہیں لہذا محمد اعلان پہ کریں دے وہ ایک بیٹے بھرا ہے تو میرا بھرا ہی میں تیرا بھرا کیا بات ہے مولا تو کو سلامت رکھے بسم اللہ بھائی جان مل کے پنڈال بولے حاضری مولا تو کو سلامت بسم اللہ بسم اللہ تو بسم اللہ پر کیا بات ہے تو نہ نعرہ مرواؤ بسم اللہ انشاءاللہ بشارت زندگی 14 جمادی الاول بہادر پور بھائی جان دے کو حاضری ہو سے 15 دسمبر انشاءاللہ 29 ربیع الاول بھی شاہ صاحب قبلہ کو سیالے دی مجلس بلکہ تمہاری مجلس سے سیالہ ہو سے بسم اللہ مرشد گزارش ہے چونکہ سنتے تو چنگا پیو جیلے بندہ سندا چنگا پیا ہوئے نا بولے دل دے بندہ پچھلے ذاکر دا ٹائم کھمدا وجے ہاں تے اساں جے ذاکر ایک بے دا ٹائم کھمدو ایک لفظ آدو زندگی دا کوئی پتہ کہیں نہیں اے دا مقصد ہے پچھلے دے 5 منٹ ہن کھاونے پے ویسے تے میں زندگی دا ہوگے کوئی پتہ نہیں لیکن گال ہے جو انہیں دے بعد ذاکر ہویا تو ٹائم کھا ونجا انہیں دے بعد اللہ صحیح دا ٹائم ہے تو سمجھ گئے نا یعنی ولا جو نماز دا ٹائم ہے تو اللہ سے دا ٹائم ہے نا محمد مصطفیٰ مدنی لجپال محمد مصطفیٰ مدنی لجپال شاید وہ منزل تے میرا فضائل ونی نہ سکے جیڑی گال میں سوچی کلام لیکن اتنی ضرور رکھنا چاہتا کہ محمد مصطفیٰ سرزمین عرب دا او بادشاہ ہے کہ جے جا سہنائی کوئی کہنی جے جیسا آلائی کوئی کہنی جے جیسا پاک طاہری کوئی کہنی تے جے کنو وڈا مٹھائی کوئی کہنی محمد مصطفیٰ بسم اللہ محمد مصطفیٰ جیسا نہ کوئی سہنا ہے نہ کوئی سخی ہے سچ پوچھو تو محمد مصطفیٰ جیسا بہادری کوئی کہنی ہائے زائی ذرا تھوڑے جے روایت پڑھو نا کہ اگر بندہ ایوے تیر مارے نا تیر تو وہ ویندے اپنے سدھے نشانے تھے یعنی کہیں بندے کہیں شاید نشانہ کی تو وہ اینچ ہی کھڑے تیر چوک گیا یا پتھر مارو یا کوئی لگدا پہ وہ اینچ ہی ونجے تھا کہ محمد مصطفیٰ زندگی اچھ کرتا تھا ایک قدوار ہے پر جی دشمن ویندہ تیر را اوہ گن ویندہ کیا بات ہے آپ دے ہاتھ کو نکتے ہوئے پتھر کیا بات ہے بسم اللہ مولا تو کو سلامت رکھے میں نو کرا سائیں میں مرشد زادہ میں لفظ راہ دا کرنا جہ لفظ ہوتے میں آ گیا تے او بھائی بھی کئی دفعہ آکے تساں بسم اللہ تائے نہیں مارے آتے میں مارے بھائی جان بھی میں کہوں اکثر اوقات فرمے دے راندیں تساں پہاڑے گھٹم دے وے تو آپ کو سرائکی بیلٹ کیوں سن دے آج میں صحیح دسیندہ پہ جب میں کو سرائکی بیلٹ ہی وجہ تو زیادہ سن دے جو میں کہ محمد مصطفیٰ مٹھائی محمد مصطفیٰ بھلا میں آدھا مٹھیاں ڈھیر چیزیں گوڑی مٹھائی امبی مٹھائی امبی مٹھائی گوڑی ماکھی بھی
मिठी है तेरा कोई मैं आखा चाहता वो बंदे दे अखियां ते बधो पट्टी उनको दिखाओ भी ना उनके मुंह च गोड़ दियो आखो क्या है अक्से गोड़ है पर डिठा तो कहना भी पता किवें लगी चूंकि बेशक डिठा ना जबले मैं उनके मुंह च गोड़ दिते हूं को पहले वो गोड़ चखी वधा हाय हाय वो तो पहले वो पहले वो गोड़ चखी वधा अगर हूं बंदे को सही मैं मुंह च अंब देवा आंखों में बंद हो से अंब तो भाई गोड़ी मिठा है ते अंब भी मिठा है इनको पता किवें लग गए इनको पता ही संगे लग गए जो जिंदगी च पहले वो अंब चखी वधा अगर कहीं को माखी चखाऊं तो उनको पता लग गया जो माखी है यानी अंब भी मिठा है माखी मिठी है गोड़ी मिठा है मैं हुन भाई जान को दसदा का जो मैं कोई संगे ज्यादा सुनदे जो मैं इन्हें को दसदा का कोई मिठी है वे भाई जान को है क्या है तोहफा सारे सलाह की बेदा ओही मिठी है मैं के मोहम्मद मुस्तफा मदनी मिठा है लेकिन मैं ये जुमले को रोकते इंदा नतीजा दे बचा सराइकी रंग ते वसेफ के रंग ते जाट के रंग ते देहाती रंग ए आखना चाहता कि भाई गोड़ मिठा है पर दसे से ओ जेड़ा जिंदगी च गोड़ चखी खड़ा होए माखी मिठी है लेकिन माखी किवें मिठी है दसे से ओ जेड़ा माखी चखी खड़ा होए लफ्ज आखना चाहता अंब भी मिठा है पर दसे से ओ जेड़ा अंब चखी खड़ा होए मैं शिया ते शिया रहे सुन्नी तो सुन्नी रहे गाल उदी सच्ची है मोहम्मद मुस्तफा मिठा है लेकिन मिठा दसेंदा होए जेड़ा चखी खड़ा होए मदनी मिठा है पर नौकरे को न पूछी हूं को जेड़ा नबी दी ज़बान चूसी खड़ा हो क्या बात है बिस्मिल्लाह से पिंडाल बोले से सलामत रहो मौला तो सलामत रहे बिस्मिल्लाह से सलामत रहो बिस्मिल्लाह आपदा बिस्मिल्लाह आपदा किबला आप दे निजाम हुकूमत होते हैं इथाई मजलिस मुकैंदा पिया वैसे मैं अगर पूरा फजाइल पढ़ा तो पढ़ी जी वनिया लेकिन तुसा हुक्म देते मौला अब्बास दा मैं दो जुमले पढ़दा लेकिन एक लफ्ज आदा मोहम्मद मुस्तफा दी हुकूमत दा जे को ईसाई ने एक ईसाई राइटर ने जुमला लिखे हजूर दी हुकूमत को तस्लीम कीते उवा के अरब दे उहे लोग अरब दे ईसाई सही अरब दे उहे लोग जेरे वेंदे काफले को लुट ते बाले को खवे दे हन जड़ा मोहम्मद उन्हें को दीन सिखाए भला अपने बाले दे टुक्कर को नो गरीब को ज़कात दे दे वला बिस्मिल्लाह और इन मोहम्मद मुस्तफा दे दीन ते अगर औखी बनिए मैं लफ्ज़ कहता बंदे आदन भाई सिर्फ बतूल दे पुत्र जो टुरियन बाकी लोग क्यों नहीं गए दीन को जो खून चाहिदा बाकी लोग क्यों नहीं गए इनका जवाब पहले दुनिया के लिए कहना जदीद साइंस ने साबित कर देते कि लगना हा खून जदीद साइंस साबित कीते कि मरीज अगर खून दी हद तक कमजोर था पिया होए ई नहीं जो जह को जहदा खून ला जो ई नहीं होता जदीद साइंस के खून उंदा लग दे जैंदा ग्रुप ही रलदा होवे मैं आख देवां कि इस्लाम नाल ग्रुप ही बतूल दे पुत्रे दा रलदा वाह वाह सलामत बिस्मिल्लाह क्या बात है भाई जान बिस्मिल्लाह मैं नौकर इस्लाम नाल ग्रुप बिस्मिल्लाह इस्लाम नाल ग्रुप ही बतूल दे पुत्रे दा रलदा चलो ई मंजिल दे खून दे त्रै ग्रुप हैं जित मैं गाल खड़ा करेगा जित मैं गाल खड़ा करेगा एक रहमतुल्लाह अलैह एक राजी अल्लाह एक अलैहिस्सलाम खून को अलैहिस्सलाम दीन को खून हो चाहिदा जरा अलैहिस्सलाम हो गए और प्यू मरदा पिया हुए ते 8 सालें दा 10 सालें दा पुत्र खड़ा होए तो को मां प्यू भेणी भिराई आखे ना डॉक्टर को के ई बच्चे दा खून कढो वजन साइंस आदि जिते जवान न होवे खून नहीं लगदा ई घर दा खून ता देख तूने 6 महीने दा हा भाईजान जनाब असगर ते रो पे जुमले भाईजान पढ़ू चा मैं भी बानी दी हैसियत चा तो सतो तो बिस्मिल्लाह चूंकि बिस्मिल्लाह बुजुर्ग कह देन अगर गम दी लहर कहीं जुमले दो ते छा वंजे तो सैन दी ताईद होंदी है जे अगर असगर दे लफ्ज दे उते पूरे मजमे दे विच एक गम दी लहर दौड़ गई है
تدسا چا اصغر ہے کون اصغر وہ ہے جہ پیو دی بے گناہی تے چھتری مہران لاتے ہیں اصغر وہ ہے جہ پیو دی بے گناہی تے چھتری مہران لاتے ہیں آج سید زادے کو گواہ بناتے ہیں میں مسائب دا جملہ پڑھانا چاہتا سادات کی کثیر تعداد ہے میرے سامنے چھتری مہران کی میں چونکہ اجا لٹیا ہویا قافلہ کہیں شہر تو 3 میل پیچھے تے ودا ہوندہ تے یزیدی ہرکار اعلان کریں دے جنگ تھائیے باغی مارے گئے سارے بادشاہ کو فتح تھائیے تے سار آن دے پھر کہ حسین دا سار آوے ہاں تا آدھے ہاں لڑیا ہو سے تے ماریا گئے قاسم دا سار آئے تاکہ لڑیا ہو سے تے ماریا گئے تاریخ دیئے انہیں چھتری شہر جو دو شہر عیسائیاں دھیان کلیسا جرجیس تے کلیسا زہرا تاریخ دیئے ایویں 72 سال گزرے نا تے جیڑے ویلے راہب ڈٹھے نا ایک 6 مہینے دبالے جیڑا 6 مہینے تے دید پئیے نا انجیل کھولتے آکے مسلمانے کو تماشا دیکھا جو تو سا کلیسے والی لوگ کاربلا ہے کہ جنگ نہیں تھائی کوئی لٹ پائے گئی بسم اللہ میں نو کرا سائیں کربلا بسم اللہ کربلا دے جنگل میں نو کرا سائیں کربلا دے جنگل جنگ نہیں تھی کوئی لٹ پئیے میں ایک لفظ آکھاں چاہتا ہندوستان دے ایک سکالہ رہے سائیں ہندوستان دے ایک سکالہ رہے وہ ہون بھی جیندہ ہے غالباً ہون بھی جیندہ ہے اُنہا نا ہے اچاریا کرشنا انہیں لاہور دے وچ ایک جملہ کیا محرم دے وچ ہوا کیا ایک گاہ دا ارمان سا کو کھا گئے کربلا وچ مسلمان او بالی مارے جہبال کو ہی پتہ کہنا تیر لگان دے بعد رونا چاہیے یا ہنسنا چاہیے تو تھا سمجھ گئے ہو کیا بات ہے صحیح میں نہ کر رہا صحیح بسم اللہ بس میں نہ کر رہا صحیح تو سر کا بسم اللہ صحیح کربلا وچ مسلمان میں نہ کر رہا بھائی جان میں نہ کر رہا صحیح میں نہ کر رہا صحیح آزادہ کربلا میں نہ کر رہا جوانی سلامت ہوئی میں بسم اللہ اچھا میں دہرا دینا او بالی مارا گئے کہ بال کو ہی پتہ کہنا ہون تیر لگ گئے ہون رو پواں یا بسم اللہ سلامت رہو میں رو پواں یا کھل پواں اے او علی اصغر جرا دین اسلام دی آخری قسطے جرا دین اسلام دی آخری قسطے چینکوں حسین لجپال 9 لاکھ دے سامنے گھن گئے میرے آقا فرمائے تہاڈے نظراں وچ اگر مجرم ہاں بھی صحیح تم میں تہاڈے نظراں وچ اگر مجرم ہاں بھی صحیح تم میں کیا ایندے کولو تساں بیعت منگی ہے آئے تساں این کو جو پانی نہیں ویرے دے انہیں کہ حسین بال دے بہانے بڑھاتے پانی خود پیندہ ہے تاریخ جو میں اپنے اکھا نل پڑے میرے آقا فرمائے 2 دریا وہاں دے پھر کوئی اپنا بندہ بھیجو چاہ پانی دا جام میرے ہاتھ نہ جو میں ہاتھ تے اصغر ودھیں دا تساں اپنا بندہ بھیجو جڑا ای بال کو پانی پلاوے انہیں کہ اگر بچہ خود منگے تا پانی دے سو میرے آقا فرمائے اصغر نانے دی امت موجزہ منگ دیئے پانی منگ دائیں نکے نکے ہاتھ بات جادے بابا حکم دے میں تا منگ سا صحیح لیکن ہاشمی غیرت گوارا نہیں کریں دی کتھائیں اکبر دا قاتل ہے کتھائیں چاچے غازی دا قاتل ہے کتھائیں عوام دا قاتل ہے حق تا نہیں بڑھدا بھیرا بدلہ نہ گھن سکے تا قاتل نہ علیدہ تا نہیں کیا بات ہے بھائی یہ تو بہت بڑا مصائب دا ماحول بنا ہویا بھائی جان میں نہ کرا میں نہ بسم اللہ سلامت رہو میں نہ کرا آواز آندھی ہے بابا حکم دے میں تھا میرے آقا نے ایویں علی اصغر کو چاہ کے میرا مولا مٹی تے بیٹھے تاریخ جی مل دے میرے مولا نے ایویں تتی ریت تے ہاتھ رکھے تکھے تکھے ہاتھ چاہتے میرے آقا نے فرمایا ریت گرمے وجود نرمے جنا رومن دی گھر نہ لائے یقیناً سارے رومن دی گھر نہ لائے ہوئے پہلے پتر کو ہی چاہی بیٹھا ہے نا بلے ایک ہاتھ اصغر ہے دوسرے ہاتھ نال حسین اپنی ابالا تھیے جی میں حسین مولا ابال لہندا گئے اوے اصغر نکا نکا سر بابے والے پاسے پھریندا گئے پڑھنے میں جملہ حسین مٹی تے ابا وچھائیے نکے نکے ہاتھ مرچا دے ماں دے خالی ولن دا واسطے ابا ہاتھ گھن کلہ نہ نبی آئے کھڑی ابراہیم آیا کھڑائی موسیٰ آیا کھڑائی آواز دے بچڑا ریت تے بولے سے کیویں بابا سماچا پانی ایویں منسا جویں داری حق بسم اللہ مولا سلامت رہے میں نہ کرا بھائی جان انہیں اٹھ جو حقوق کے واسطے زواری کرا پندہ بھائی میں نہ کرا بسم اللہ بھائی جان میں نہ کرا ہاتھ نہ جوڑو میں جملہ دوبارہ پڑھ لے رہا آواز آن دیئے بابا ہاشمی غیرت تک گوارا نہیں کریں دی بابا ہٹا گھنو اور میرے آقا نے فرمایا ایوہ الناسو انا اتشانو آواز آن دیئے میں کو تس سے
جملہ وہ پڑھدا جڑا سینکڑا سالاں تو پڑھی دا دے کچھ ایسے جملے بھائی جان کہ کوئی مضمون پڑھی دا پیا ہوئے تو وہ جملہ نہ پڑھی جے تو مضمون دا حق ادا نہیں تھیندا یہ وہ جملہ اگر نہ پڑھی جے تو حق ادا نہیں تھیندا لفظ رکھنا چاہندا ان میں کئی نشانے باز ہیں تیر چلاون دا ارادہ کیتے نے تیر دھے گئے جنا 11ویں کمان تو تیر دھرتی تے ڈٹھے انگلے 18 کمان دا سربراہ عمر ابن سعد اٹھے انہاں دی اکھ چک پاتے آدے دعا کرو غازی نہیں لڑایا اگر عسکر نے بھی مار سکتے تو سر غازی کو کی میں مارو ہا یہ نکا بالے جڑا اپنے آپ کو بچا ہی نہیں سکتا تو سا تو عسکر نہیں مریدا انہیں اکٹ بغیر آتا انعام دے لالا چا جندھا جو کر دیتا ہی آسانے نال دیکھتے سے جڑا گوڑی دیکھتے تیر چلے دے ہیں ناویں خیم چی یا ہی بال دی ماں ہے یا ہی دی بھیڑ ہی کھڑیے پردہ کیتی مجبور پھڑے سے باہر تک قدم نہیں آنے دی لیکن ہاتھ چکورا ہمیں حقل مارتے آجے جھل جھل مار اپنا تیری دے کجری ماں دا سری جھولی چاہ کے بھائی جان جھولی چاہ کے میرے سامنے مولا حسین کے زوار بیٹھے آج بھی وہ جا موجود ہے جس علی اصغر کو تیر لگے مقامی علی اصغر آج بھی لیکن لفظ یہ ہے کہ بعد بھائی آخری جملہ اقسان جو تاکہ ٹائم میں منٹ دو منٹ بان دی حیثیت چھوڑ ونیا لفظ آکھاں چاہندا کہ بھائی علی اصغر منفرد شہید کیوں ہیں علی اصغر منفرد کیوں ہیں غازی دے بازو قلم تھے علی اصغر منفرد اکبر کو برچھی کھا گئی میں کہا ولوی اصغر منفرد قاسم دے ٹکڑے ہو گئے لیکن ولوی منفرد کیوں اس وجہ تو اگر میں سمجھا سکیوں تو میرے حصے دی مکان ہوئے سے اس وجہ تو بھائی جان جن دے ٹکڑے تھی گئے نا تاریخ کا دے جی میں تقسیم تھی دہا صرف آندہ خون ہا اگر پیو برچھی گھٹیے تا آیا خون ہے اگر سمجھو تا بازو قلم تھن تا آیا خون ہے اصغر ہو غریب ہے راوی آدھے جڑا تیر لگے را یک دم موہ میں جو کھیر بہ رہا ہے صرف خون بہ